ولید دا دربار چ ولے اکبر دا بابا موے تے کھلوتی ہے بہن اکبر دا بابا کیا دا ہا وا دا یا بیعت کر یا وطن چھوڑ حسین تے کی آکھیا ہے میں وطن چھوڑیندا حسین نال کون کون ویسی نال کون کون ویسی پھر میں ترے کرسیاں لوا ترے کرسیاں لگ گئیاں ایک تے اکبر دا بابا ایک تے علی دی دھی ایک تے علی دی بے اولاد دھی بہ گئی تے پھر میں غازی کاغذ تے قلم لیا میں کربلا دے مسافراں دی لسٹ لکھواواں عباس اگے حسین مولا دی طرفوں جدی کوئی تحریر لکھنا چاچا جی صحیح زیادہ تے لکھ دیا نصر من اللہ و فتح قریب اکی رجب دی ڈھلنا لائے کہندی ہے نہ نکلے نصیب دی گل عباس یا تارے لکھن دا ارادہ کیتا ہے حسین ایتھے اترا کیا دن اے کٹ چا ایتھے لکھ انا للہ شالا تیری ہے کربلا جاوے تیرے ماتم دی صدا کربلا جاوے زہرا دیا عزت دار دیا تواڈے ترا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں حکم امامہ لکھ چھوڑیا غازی یاد رکھیں جڑا نام میں لکھواواں وہ لکھنا ہے سفارش کہندی نہیں کرنی ٹھیک ہے سردار لکھ میرے بھراواں دا نام عباس لکھے میرے پتراں دا نام لکھ عباس لکھے میرے بتریاں دا نام لکھ عباس لکھے میرے صحابہ دا نام لکھ عباس لکھے جن دے گھر دھی یا بہن ہے اس بندے دی ہے میرے کناں تے اسی وعدن لے پیدا ثاقب قرآن دی قسم ہے فرمایا اگے لکھ پردے دارا دینا واہ واہ سبحان اللہ سبحان اگے لکھ فرمان دی میں پردے دارا دے نا کی لکھاں میریاں بھر جائیں دنا لکھ حکم امام بھائی لکھے عباس اگے لکھ میریاں دھیاں دینا میریاں دیاں دینا لکھ مولا کی میں کر کے لکھاں میں لکھ کبرا بنت الحسین نال عباس لکھیا اگے دوجا نائی نا اکبر دی بہن دا حسین دی دھی آئی نا عباس ارادہ کیتا جو میں سگرا دی سواد پاواں پھر میں غازی میں پہلے آکھیا آپ نہیں لکھنا جو میں لکھواواں او لکھ مولا اتنے کیڑا نہ لکھا فرمایا لکھ سکینہ بنت الحسین نار واہ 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 بھلا واہ تو اکو تو ڈھیر دعا گئی ہے میں بالکل ہی بہن دے قریب آ گیا مٹی دے بیک رونا لیا پر میں اگے لکھ میریاں بہنا دینا میرا مدنا لکھے سی بطریاں دینا لکھے سی پتنا دینا لکھے سی پردے دارا دینا لکھے سی دھیاں دینا لکھے سی اب وہاں سے لکھ دا رہے روندا رہے لکھ دا رہے دینا کھنا لکھ میریاں بہنا دینا اور چنے اٹھا لیا قرآن دی قسم ہے غازی دا وجود کم بھائی مولا تواڑیاں بہنا دینا تے میں نوکر لکھاں میں کیویں لکھاں فرمایا لکھ زینب بنت علی اسیرہ شام کیوں آیا جاندے ہائے نہیں نکلی کیوں آیا بندہ یار بہنا نصیب میں بہن پلو بننی بہن گال نہ پتراں دے شرم نہ چڑی لکھ زینب بنت علی اسیرہ شام عباس جتھوں نا چنیو ٹولے ہکے ٹائم وچ کاغذ ہی ڈھے پئے قلم ہی ڈھے پئے ویکھنا میرے لے پاسے زمیر رکھے تے ماتم کریں عباس جتھوں بھجن کاغذ ہی ڈھے پئے قلم ڈے پے بڑیاں جرتاں کٹیاں کر کے عباس انج کر کے قلم چے کاغذ چاون دا ارادہ کی تست قلم ڈے پے قلم چے تے کاغذ ڈے پے کاغذ چاندا قلم ڈے پوندا ہے قلم چاندا تے کاغذ ڈے پوندا ہے ایتھے حسین موٹے تے اترا کے عباس لکھدا کیوں نے کدھا روپیے تو تا جیندا بندہ میرے سامنے بیٹھا لکھدا کیوں نے قدمہ تے مٹھا مار کے دے تو لوح محفوظ دا کاتب ہیں تیرے قبضے وچ تقدیر ہے تے مینوں زینب لکھنا نہیں آندا ہاتھ ہے تے ماتم ثواب ہے ہاتھ ہے تے ماتم ثواب بھلا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جی زندگی آنے تو لوح محفوظ دا کاتب ہیں تیرے قبضے وچ تقدیر ہے تے مینو زینب لکھنا نہیں ہوندا تس آپ کرو تحریر چل ہور میں قریب آ جا تری بہنا دا نام لکھوایا
سیدن عالم دینن ادن میں قوم وچ ایک عالم تو سنیا ہے جدا حسین اکھنا زینب دا نام لکھ تو اکھے کاغذ تے قلم ڈھے پئے ادن دے سچ پچھتا ہے عباس دا مٹھا زمین تے لگا ہے ترو کے ادا تو اللہ محفوظ دا کاتب ہے تیرے قبضے وچ تقدیر ہے تے مینوں زینب لکھنا نہیں آ بابا سبحان اللہ سبحان مجلس مجلس میں نے حصہ دی ہو گئی ہے بھائی اس طرح نے غریب دے بسم اللہ کرا تو اللہ محفوظ دا خاتم ہے تیرے قبضے وچ تقدیر ہے تے مینو زینب لکھنا نہیں ہوندا تو آپ کرو تاریر ہے چنے اٹھا لیو لسٹ مکمل گئی میں ہور قریب آ گیا لسٹ مکمل ہو گئی تھر میں آلیہ بہن میں تیرا نا تا لکھوا چھوڑے بہو کھٹ پڑنا سطر میں سیدی حسین کا ویسے ہی زیادہ لیکن میرا دل کردا پہ دل میں مجبور پہ کردا ہے جو رجب دا مہینہ ہے تے دو ستنا پڑھیے لیکن میری بہن میں ہبانی شریعت دا پتر میں اس وقت تک تینو نال نہیں لے منجنا جے تیرا شرعی وارث عبداللہ ابن جعفر تیار تینو اجازت ہے نہ دے وے این براد گل چ بھائی پاک نہ ای تو برادیاں رہندیاں اکھ چمکا دی اکبر دا بابا وقت میں تیری محنت پہ کر دیا میں ویندی ہاں صابری حویلی چ اجازت منگن واسطے ایک منت کر دیا جی تک میں نہ آواں تو معمل نہ ٹورے جے مینوں اجازت مل گئی نا تے میں تیرے نال ویساں جے اجازت نہ ملی تے بہن دا مدینے جنازہ پڑھا تے ونے بھلا ہوئے بھلا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میرا جنازہ پڑھا تے ونے شیا سنیو علی دی تھی برکا شریعت دا سر تے پا کے اٹھ دے تے باندھی صابری حویلی چاہیے منظر کرے عبداللہ ابن جعفر تیار دا پتر رئیس عرب دا پتر بستر بیماری تے اکھاں بندن پواندی نے پاسی آ کے نا علی دی تھی مٹی تے بہ گئی انج زمین تے لکھ کے پہ مرندی انج لکھ کے پہ مرندی رونی علی دی دی آدھی میرے اللہ اے بیمارے او تیارے آدھی میں کیڑی غریبا میرے پہ کیا لوٹ پہ گئی ہے بھلا بھلا سبحان اللہ سبحان اللہ میں کیڑی غریب بسم اللہ کرا میرے پہ کیا لوٹ پہ گئی مٹی دبے کرو بنا لیو وین پہ کر دیا علی دی دھی یا بڑی دھی میری سین دی انجائی دی میں جھیک در پانی آن دے انج پیو دا موڈا ہی لاغیا دی بابا لوٹ پہ گئی غازی دے جین دیا ساڑی ماں مٹی تے بہ گئی ہے ہائے میں مر جا ماں بیماری بھول گئی زادن علی دی دھی میں نو تا دسیا کیڑی مجبوری ہے مٹی دے کیوں بیٹھی ہے اچھا رنی علی دی دھی ترو کیا دیا کیڑ سا سامان بنی دے ہمیں وے کھائیاں ہوے چویڑے اپنی ماں دے پہ وارو واری اللہ ہاتھ ماتا ماستے بنائیں بھی اللہ ہاتھ ماتا ماستے بنائیں میں بسم اللہ کرا بسم اللہ کرا میرا بھرا وطن چھوڑیں دے میرا بھرا وطن چھوڑیں دے چاچے جایا میں اجازت منگن آئیاں جیڑے مجلس سید بیٹھے ہو لفظ تو آٹے واسطے آ کھل لگا قرآن دی عزت دی قسم عبداللہ ابن جعفر تیار فرمیندن علی دی دھی بھرا جو وطن چھوڑیں دے کیڑے ملک تے ویندا اے عراق پہ ویندا اے عراق دا نام اے عبداللہ ابن جعفر تیار ایں تڑپے نا عقل مار گیا دین علی دی دھی تو جاندی اے میں تا جڑا میں ملکاں ملکاں دا سفر کردا میں تیری منت پیا کردا پیو دے زخمی سر دا واسطے عراق نہ جاوے ڈراک لے جنگالے آئے شیران دیاں گونجانی وا یا حسین بھائی بھلا ہوئے بھائی بھلا بسم اللہ کرا بسم اللہ کرا آدھ یہ چاچے جایا بھرا ٹر گیا تے میں مر ونجنا
فر میں علی دی تھی میں رکیں دنا پر منت کردا اے میرا بستا گھر اس بستے گھر چو کوئی شد چا بھرا دی بھائی وال بن کے ٹور شیاں سنیا علی دی تھی ٹور پئی دندے ہاتھ تے ماتم علی لکیر بڑی تھی نو ادن ون ویکھ سہی ماں کیڑی شے پسند کیتی ہے جدا تھی گئی تھی انج منہ تے ماتم کر دی بہرائی ہے پیو اکھ روندی کیوں ہے آدی بابا میں تنو کہہ دسا اکو صندوق کھول کے ایک چادر چاہیے ہم آمدی اونو چوم چوم رون جا حسین کر لے ماتم یار کر لے ماتم یار بھلا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا حسین لا کرا مسافر ہاتھ مان کے منت پہ کردا ایک جملہ وتھن دے ونے میری ساری مجلس پر اچھا اچھا پتراں دے شان ہونے دیاں تے بہناں دے پر دی ہونے پر میں دن میرا لال وانج پر گھر چ تہاڈی ماں کیڑی شے چاہیے دی گئی ہے تے منہ تے ماتم کر دی بہرائیے پر میں دن رون دی کیوں ہے آدی بابا تہاڈی قسم ہے اس پھر گھر چ اکو چادر چاہیے رون دی دی آدی ابا یا حسین بھلا ہوئے بھلا چادر چا کے شیاں سنیا وارس دے نالو گزرن لگی ہے وارس دے نالو گزرن لگی فرمیندر علی دی تھی اے وستے گھر چوں سونا چاہمیا چاندی چاہمیا اے ہکو برکا کیوں چاہی کدھا روپیاں تو تا جیندا بندہ میرے سامنے بیٹھا ہے ہکا برکا کیوں چاہیے دیا چاچے جایا دعا منگ شالا مینو یا برکا پچ پوے قرآن دی قسم جعفر تیار دا پوترا دا ہائے علی دی دی عباس یا جرنیل تیرے نال سجاد تیرے نال حنفیہ تے مسلم تیرے نال پویندر وت برکے دی کیوں اتنی چنتا ہے قرآن دی قسم وارث دے قدماں دو جھنیے اچا وین کر کے دی کے دسا اج اٹھویں رات روز خواب پی ویندیا میرا برقع ڈاکو ہاں لٹ دے پینے آوے چکر بل دے سارا بہو سد مارے بھلا بھلا سبحان اللہ سبحان اللہ حقی میں مجلس ہو گئی میں چھوڑ دیا پر نہیں ایک دو سطرہ میرے ذہن چاہ گئی ہیں سین وکھیاں عطا کیجئے پھر میں نے علی دی دھی کلی نہ جا اے اونو محمد نال لی جا انو اجازت ملی انو حسین پھر میں نے عباس اکبر سجاد قاسم مسلم تے حنفیہ میرے نال آؤ میری بہن نو اجازت مل گئی اساں بہن نو لبن میں نہیں ہائے میں مر جاواں ہائے میں مر انو ہاشمی علی دی دھی دے بوئے تے ہے اونو پتراں نو نال لاک علی دی دھی پہلا قدم اپنے ویڑے چ رکھی تے اکبر دے پیو دی ڈھا نکلی میرا قرآن دی قسم دل کردا سی زیادہ مینو موت آوے تے نہ جملے ہتھ آوے حسین بہن دا پہلا قدم ڈٹھ سجے پاسے ویکھیا دن قاسم یاسین ہو تلاوت کر اکبر تطہیر سنائے پئی ٹر دیا ندما شرط ماتا قاسم یاسین تلاوت کر اکبر تطہیر سنائے پئی ٹر دیا ندما سورہ کوثر تے وراد دا وچ ٹر وقات دیے زہرا بھلا بھلا ہوئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ شالا میں پڑھنا میں منزل تیا پڑیا شیاں سنیا بہن دو جا قدم چاہے چاچا جی دو جا قدم چاہے تے رونا اکبر دا بابا جائے گھر تک رونا ہے رون دین تے رو رو کیا دینا جا بس دی ہے اے وطن اتے اندی اندی دی ذات ودھا گاری کی میں اکر پاگی اپنی تے نال صفا میری بہن دا ٹران درائے حسین نہیں سمجھ آئی میں کیا کیا یار بھلا ہوئے ٹر دی رہی ہے بہن ٹر دی رہی ہے بہن اچانک حسین دی ڈھا نکلی کیڑے ویلے ہائی این کیا مت ویلے او جڈا ست میں قدم تے جھڑ پئی آ
آئی حسین رونن دیا دن پانی آپ سجا دل سہارا دے مدد مار جائے آن دیمائے یا حسین بھلا بھلا ہوئے بھلا ہوئے نہیں نہیں میں چنی اوٹے تو تواری مزاجیاں دی زاکری پہ کردہ میں کدھا رو دیا دیکھیں تو دا جیندہ بندہ بیٹھا ہے قرآن دی جدی کا سمیں سجاد سہارا دیتا حسین کا ہائے غریبی ہائے غریبی اکبر دا بابا بین پر کا چاک توڑ پئی غریبی دا بین کیوں کرنا ہے این اکبر دا گلت حسین بائیں پاتی ہیں ای تو متا چمد رون دا دیا دے کی میں نہ روان نہیں توڑ سکتی آدھے جبیرے دے آکی میں توڑ سی ویچا بازا جا حسین آن نہیں توڑ سکتی آدھے جبیرے دے آکی میں توڑ سی بچا بازا